بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد معدن الجود والکرم وآلہ وبارک وسلم۔ اللہ اور اس کے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے فضل و کرم دے نال ایک مرتبہ پھر تساں دوستاں دے نال گفتگو کرن دا، گل بات کرن دا موقع نصیب ہویا۔ مہربان رب اپنے مہربان رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے وسیلہ جلیلہ دے نال سانو اخلاص عطا فرما کے اس حاضری نو اپنی بارگاہ دے وچ قبول فرماوے۔ رب ذوالجلال نے یہ ساری کائنات اپنی قدرت نال پیدا فرمائی۔ کتنی مخلوق رب دی ہے اس دا کوئی شخص جواب نہیں دے سکتا۔ اس واسطے کہ اللہ کریم نے خود فرمایا کہ وَمَا يَعْلَمُ جُنُودَ رَبِّكَ إِلَّا هُوَ، کہ تیرے رب دے کتنے لشکر جنہاں تیرے رب تو وکھرا کوئی نہیں جانتا۔ سمجھ آ رہا؟ پھر اللہ رب العزت نے اپنی لا تعداد ان گنت تے بے حساب جڑی مخلوق ہے اس دے اندر درجیاں دے اعتبار نال تقسیم فرمائی۔ ترے مخلوقاں اللہ کریم نے باقی ساری مخلوقات کے مقابلے درجے دے اعتبار نال اونچیاں بنائیں۔ وہ کیڑیاں ایک جن، ایک انسان، ایک فرشتہ، اترے اللہ نے باقی ساری مخلوقات کے مقابلے وکھریاں کی اور انہاں تریاں دے وکھرا ہوندا، منفرد ہوندا اور باقی مخلوقات کے مقابلے یونیک ہوندا سبب اے وی کہ اے ترے مخلوقات اپنا متھا اللہ دے دربار وچ جھکانے والے۔ فرشتہ اس دا تاں اٹھنا بیٹھنا سونا جاگنا عبادت ہے، کیونکہ او دے نال او بٹن ہی کوئی نہیں جس دی وجہ تو اس تھڑکنا نفس۔ سمجھ آ رہی؟ نفسی بندے نہ پٹھے راہ تے لے جانا، او فرشتے دے اندر اس نے پیدا ہی نہیں کی، لہذا اس دا کم ہی بندگی عبادت ذکر و فکر۔ باقی دوئیں جن تے انسان بچیاں ایزی کرو، اسی نہ بچے بڑھیں گے نہ انہاں دے نال کلگے رہا۔ توجہ
انسان تے جن انہاں دوہاں دے بارے دسیا وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ فرماندا میں جن نو تے انسان نو نہیں پیدا کیتا سوائے اس دے کہ اے دوئیں میری عبادت کر. ان گل سمجھ آ گئی. انگنت مخلوق انگنت مخلوق جو پھر رب کریم نے درجہ بندی کی تھی، گریڈنگ فرمائی، نمبرنگ کی تھی، اور وہ ترے مخلوقات نو باقی مخلوقات کے مقابلے وڈپ عطا فرمایا. ہوں میں یہ دسیا کہ وہ جڑا وڈپ ملیا ترے مخلوقات نو، اچا درجہ ملیا، اچھی شان ملی، او دے پیچھے پیسہ نہیں، او دے پیچھے زمینہ نہیں، او دے پیچھے جائیدادہ نہیں، او دے پیچھے کوئی مشیر وزیر صدر دی کرسی نہیں. صرف انہاں ترے مخلوقات نو جڑا درجہ ودھایا او اس واسطے کہ ترے اللہ دے دربار وچ جھکنے والے. اس واسطے رومی نے فرمایا زندگی بے بندگی شرمندگی. جس زندگی وچ یاد خدا نہیں، جس زندگی دے وچ ذکر خدا نہیں، جس زندگی دے اندر عبادت ریاضت مجاہدہ نہیں، جس زندگی دے اندر اے متھا اللہ دی دہلیز تے جھکنے والا نہیں، او زندگی کوئی نہیں، او شرمندگی ہے. ہن او جڑیاں ترے مخلوقات نو جن فرشتہ تے انسان یہ وکھریاں ہو گئیاں باقی ساری مخلوقات چو، پھر اللہ نے انہا ترین دی بھی ونڈ کی، انہاں دے بھی درجے بنائے. قرآن مجید جڑے لوگ پڑھ دیں اور سمجھ کے پڑھ دیں او اس نقطے نو جان دیں کہ انہا تریاں مخلوقات چو شان تے مرتبے دے اعتبار نال پھر جیڑی وڈی مخلوق ہے وہ تسی جن ہو، تسی فرشتے ہو، تسی کون ہو؟ آسی سارے انسان. تو قرآن مجید دا جیڑے لوگ مطالعہ کر دیں وہ اس نتیجے تے اپڑے کہ تریاں وڈیاں مخلوقات چو پھر جیڑی وڈی مخلوق ہے اور ٹاپ آف دی لسٹ ہے، سب تو گریڈ دے اعتبار نال اچھی ہے، وہ حضرت انسان ہے. سمجھ آ رہی؟ اور بڑی عزت دیتی اللہ نے انسان. اگر انسان سمجھے جیڑی مخلوق بھی اللہ کریم نے پیدا کرنی چاہیے اس دا کوئی ٹل نہیں لگا، اس دا کوئی وقت نہیں لگا، اس دا کوئی زر نہیں لگا. انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون. اللہ نے آپ دسیا کہ جیڑی بھی شے میں بنانا چاہواں میں آدھا ہو جاتی او ہو جاندی. بس او دے پاک ذہن دے وچ ایک خیال آتا میں پہاڑ بناؤنا، وہ آدھا کن پہاڑ بن جاندہ. جس شہید ارادہ فرمائے بس وہ فرماندہ کن ہو جا، وہ ہو جا. یہ اللہ دی صفت کن کیا ہے؟ صفت کن ہو جا، یہ اللہ دی صفت. میرا موضوع ہے نہیں لیکن میں اشارہ کرن لگا، یہ صفت اللہ دی ہے اور اللہ جدن جس مخلوق واسطے جنہ فرشتیاں تے انسانہ چو پسند کرے کہ میری اس صفت دا کوٹا ایس نو لبے، اللہ عطا کر دیندہ. کون ہو جا. میرا موضوع نہیں، صرف میں ایک دعویٰ کر چھڑے، اس سے بہت ساری مثالیں اور دلیلیں موجود. کن ہو جا.
اور اللہ دیاں صفات انسان دے وچ چمک سکدیاں. رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت وچ کچھ بندے انج دے ہیں جنہاں دا ویکھنا خدا دا ویکھنا، سننا خدا دا سننا، بولنا خدا دا بولنا، پکڑنا خدا دا پکڑنا، تے انہاں دی ٹور وچ طاقت خدا دی نظر آتی، انہاں پینڈے پینڈے کو نہیں لگتے. سمجھ آ رہی؟ یہ اللہ دیاں صفتاں ہیں جڑیاں حضور فرماندے پین. اور حضور فرماندے پین پتہ نہیں میرے بارے تھوان کچھ نہ کوئی شک پہ جاوے، فرمایا میں نہ آدھا پیا اللہ فرما رہا. یہ حدیث قدسی کہ اللہ فرماندہ کہ میریاں صفتاں میرے بندے وچ آ سکتی. ہن یہ الگ موضوع ہے بھئی وہ کیویں آندیاں، سمجھ آ رہی؟ اور بڑا سونا موضوع ہے اور بڑا قیمتی موضوع ہے تے بڑا لطیف موضوع ہے. اس واسطے کچھ لگدا، سمجھ آ رہی؟ وقت لگدا، خواہشات دی قربانی لگدی، احساسات تے جذبات دی قربانی لگدی، ریاضت تے مجاہدہ. فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا. فرمایا وہ لوگ جنہوں نے ہمارے راستے میں مجاہدے کیے، ریاضتیں کی، مشقت کی، قربانیاں دی، جان کی پرواہ نہیں، اولاد کی پرواہ نہیں، مال و دولت کی پرواہ نہیں، جسے جسم کی پرواہ نہیں، عزت سٹیٹس کی پرواہ نہیں، او روے راضی جس دی میں پاویں رس جاوے ساری نئے. جنہاں نے اس لیول تے اپنی زندگی گزاری پھر انہاں جڑے ریوارڈ مل دیں تے میری بارگاہ چو جڑے انہاں انعام مل دیں انہاں چو ایک انعام اے وے کہ میریاں صفتاں انہاں دے وجود وچ ظاہر ہو جاتی، انہاں چو کون بھی صفت اللہ دی. سمجھ آ رہی؟ ایک ضمنی گل آ گئی چونکہ میں کوشش کردا اپنی تھوڑی جی گفتگو ہے وہ سارے موضوعات ٹچ کر لیں. تو میں عرض کردہ پیاس کے باقی ساری مخلوقات جو ترے وڈیاں اور پھر ترین جو جیڑی وڈی مخلوق ہے وہ حضرت انسان ہے. اور وہ میں دسیا کہ اللہ کریم نے فرمایا کہ میں جس شئی نو بھی پیدا کرن دا ارادہ کیتا میں آکھیا کن او شے بندی گئی، لیکن جس وقت میں انسان دا ارادہ کیتا میں کن نال انسان بن سکدا ہاں، لیکن انسان دی ویلیو بنونی آئی نا، انسان دی شان ظاہر کرنی آئی نا، تے انسان دا ایک البیلا پن اس نے کائنات نو وکھونا ہا. فرمایا خلقتو بیدی ونفختو فیہ من روحی، ہکی ہاتھ نال نہیں دوہاں ہاتھا نال انسان دی مورت بڑھائی. دیکھو نا ایک ہاتھ نال بھی تو ہو سکتا نا، دوہاں ہاتھ پھر مورت بنا کے فرمایا اس انسان دی اس مورت وچ میں اپنا جیڑی روح ہے میری اللہ دی روح اس دا فیض ڈالیا، انسانی وجود وچ کے ڈالیا، اپنی روح دا فیض ڈالیا. روح نہیں ڈالی، روح دا فیض ڈالیا. سمجھ آ رہی گل؟ پھر جس وقت وہ روح دا فیض ڈالیا اور او دے پیچھے حکمت آئی، توجہ کہ انسان نو میں اپنا خلیفہ تے نمائندہ تے نائب بنانا ہاں. اس سے خلافت، اس سے نیابت اور اس سے نمائندگی دی وجہ تو جناب رب ذوالجلال نے انسان دے وجود وچ اپنی صفات اتاری جائے. ہن سمجھ آ گئی؟ تے جس انسان وچ اودیاں صفات نہیں ہیں او اس معیار دا انسان نہیں ہے. اس واسطے اساں اس میلاد شریف دے باوقار پروگرام دے ذریعے اس پاسے بھی تھوڑا جیا سوچا، تھوڑا جیا غور کرنا کہ اسی معیاری انسان بنی. سمجھ آ؟ اور یہ انجی گل نہیں، میں اگے بھی عرض کر گیا سکے سر یا اتھے کہ اے اتنا اچھا معیار بن جاندہ کہ 1288 ہجری
سن کیڑا 1288 ہجری مہینہ روزیاں دا تے روزہ 5واں وقت چاش دا سیال شریف دے نال بار رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے، چاروں یار بھی نال نو، حضرت شمس العارفین نے زیارت کی تھی، رحمت عالم نے پگڑی عطا فرمائی۔ اس تو بعد 12 سال حضرت شمس العارفین اس دنیا دے وچ موجود رہے کہ انہاں دے جسے دا سایہ کسی نے نہیں ویکھیا۔ اے انہاں صفات دا کمال ہے، انہاں صفات نال گل وچ تاثیر تا آئی ویندی، انہاں صفات نال صحبت وچ اثرات تا آئی ویندن، انہاں صفات نال سینے دے اندر فیض دی کرن تا پھٹی پوندی، انہاں صفات نال دوجیاں دیاں بگڑیاں تا بانی ویندیاں، لیکن او صفات جس وقت او نقطہ کمال تے اپڑ دیاں تے پھر او وجود بھی بشریت تو نکل کے نور دے جہان وچ چلا جاندا۔ سمجھ آ رہی ہے نہیں؟ اور یہ کہانیاں نہیں، یہ حقیقتاں۔ تو میں عرض کردہ پیاس کہ اساں اس پاسے بھی سوچنا تے اس پاسے بھی غور کرنا، بھئی معیاری بندے بڑی، کیڑے بندے بڑی ہیں تے معیاری بندہ ہووے، پیسہ نہیں معیار، نہ پلاٹ نہیں معیار، پلازے نہیں معیار، مارکیٹاں نہیں معیار، ون پونیاں گڈیاں نہیں معیار، وڈے وڈے تعلقات نہیں معیار، معیار بندے دا وجود ہے جدی وچ اللہ دیاں صفتاں ظاہر ہوئیاں۔ اور کوئی بندہ یہ نہ آکھے وے کیویں ہو سکدا، یہ نہ ہو سکے نا تے حضور نہ فرمائندے نا کہ کچھ بندے انج دن جنہاں دا۔ اور جڑی میں حدیث دسی دوجی حدیث بھی سن لو، فرمایا تخلقوا بے اخلاق اللہ، سونے مصطفیٰ پاک فرماندن عادتاں اختیار کرو، کہ کرو اللہ دیاں، یہ اللہ دیاں عادتاں بندہ اختیار نہ کر سکدا ہوندا، حضور کو فرماؤنا جیڑی گل محال ہے اور جیڑی گل ناممکن ہے اللہ تے دا رسول دا حکم دینا اس گل دی نشانی ہے کہ اللہ دیاں عادتاں بندہ مومن چاہوے تے اختیار کر سکدا، پر اس او ویکھنیاں حضور دے وجود چو۔ فرمایا آنا میرا تو جمال الحق، اے حضور دا فرمان ہے، فرمایا سونے رب دے حسن دا میں آئینہ ہاں۔ اللہ دا جیڑا کمال ویکھنا ہوئے، اللہ دی جیڑی شان ویکھنی ہوئے، اللہ دا جیڑا خلق تے اللہ دی جیڑی پاک تے سونی عادت ویکھنی ہوئے، میں نے ویکھ دے جاؤ او سب کچھ اللہ دا۔ سمجھ آؤندی پئی ہے؟ آئے ساڑھے حضور ہیں، انا مرآت جمال الحق، میں اللہ کے حسن کا آئینہ ہوں۔ یہ علم ہے او میرے وجود وچ اللہ دا، اخلاق ہے تے او اللہ دا، اختیار ہے تے او اللہ دا۔ میں کدھا نہ اپنا آپ دعویٰ کیتا، جس وقت میرا دعویٰ ہی نہیں، میں آپ آدھا پیاں کہ سب کچھ اللہ دی عطا ہے۔ رولا مکیا کہ نہ مکیا، میں گلی چاہندہ